ساڈے اندر انسانیت موجود نہیں اور یار نام دے مسلمان آنا ساڈے اندر مسلمانی موجود نہیں اور یار کیسے مسلمان بے لیا اے سونے نبی کو مہمان آیا ہے پاک پیغمبر نے کر سنیا بھیج دیتا ہے کہ کرو کھان واسطے کوئی چیز موجود ہے کہ نہیں اللہ اکبر اللہ اللہ اوے عہدے دی زد دے اندر آن کے اوے یار عہدے دار بن کے نا حرام تے حلال دیاں تمیزہ نہیں رکھنا اوے کھانا رشوتانا او یار دو نمبریاں پیا کرنا ہے اے جدو کھائیں گا بلیا کرم دے اندر لڑائیاں پیدا ہونگیاں آپس دے اندر جھگڑے پیدا ہونگے اور یار آپس دے اندر قتل و غارتاں پیدا ہونگیاں انسان دا جانی دشمن بن جائے گا اور یار ویر دا جانی دشمن بن جائے گا کیونکہ قرآن نو کانڈ کر کے سونے نبی دا فرمان چھاڑ کے ایسی دنیا داری دے اندر مگن ہو گئے۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ قال اللہ تعالی فی القرآن الحمید والقرآن المجید بسم اللہ الرحمن الرحیم وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ عزت ویخ کسے دی نہ سڑیا کر عزت ویخ کسے دی نہ سڑیا کر اور نہ ٹھنڈے ہو کے بریا کر اور نہ ویکھی کم شریکاں دے اور نہ ویکھی کم شریکاں دے سکھ مل دے نال نصیباں دے ایویں میری پیا کرنا ہے ایک دن ہونا قبر دی ٹھیری تو اور نہ میری کریا کر
نہ جھوٹ دی پوڑی چڑھیا کر عزت ویخ کسے دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے بریا کر واجب الاحترام عزیز دوستو بزرگو اللہ مالک العلام دے کول دعا کرنے مالک الملک اج دی محفل سجان والے دوست احباب اور میرے نمازی ویر اللہ رب العالمین سبنا دیا محبتہ مقبول و منظور فرمائے میں انشاءاللہ الرحمن چند منٹاں دے اندر اپنی بات نو سمیٹ کے آئے ہوئے معزز مہمان انشاءاللہ دعوت سخن دیاں گا توجہ میری طرف رکھیا جے انشاءاللہ اللہ کو لو اسی آئے ہیں تو انشاءاللہ اللہ ساڑھا بیٹھن دا مول پا دیں گے آئیے ذرا غور فرمایا جے زندگی گزارن دے بارے میرے ویر ساڑھا طریقہ کار کی ہونا چاہیے ایک دوجہ دے نال لین دین دا معاملہ ہے زندگی دا سلوک طریقہ کران دے اندر معاملات زندگی اے نسخہ اپنا لا واللہ تیرے کران دے اندر لڑائی جھگڑا مک جائے گا اور تیرے پنڈ دے اندر قتل و غارت مک جائے گی آپس دے اندر معاملات زندگی بہتر ہو جان گے لین دین دے معاملات بہتر ہو جان گے وڈے نو چھوٹے دی تمیز آ جائے گی چھوٹے نو وڈے دا ادب آ جائے گا ہاں نسخہ کیمیا قرآن تینو دس دا پہ آئی آئیے ذرا غور فرمایا جے اللہ فرمان دیا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اوے بیلیا توجہ میرے طرف رکھی ذرا اسی ماننے انا نبی آخری نبی بن کے آئے نہیں آپ تو بعد کوئی نبی نہیں آئے گا سونے دا اٹھنا آلہ تے بیٹھنا آلہ ہے پاک پیغمبر دی زندگی تیرے تے میرے واسطے بہترین نمونہ ہے آئیڈیل دی حیثیت رکھ دی ہے کامیاب زندگی گزارنی ہے نہ بیلیا نقشے قدم تے چل نبی دے پیران تے پیچھے پیر رکھ دا چلا جا اوے جویں سونے پیغمبر زندگی گزاری گئی چھٹ دے اپنی رسمہ تے ریتا نو اے چھٹ دے دنیا دارے دے معاملات نو آخنا جی نک نہیں رہنا فلا کم نہ کرا برادری والے کی جانن گے اللہ اللہ آ ذرا پولیا پنچھیا رب دے قرآن دا مطالعہ کر لئیے اللہ فرمان دے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اور یار چھوٹے نو وڈے دی زندگی دا طریقے دا پتہ چل جائے گا جدو تیرے تے میرے دل اندر احساس پیدا ہو جائے گا اور یار جدو تیرے تے میرے دل دے اندر انج محبتاں پیدا ہو جان گیاں اوے دل نرمی والا ہو جائے گا اوے دل آجزی والا ہو جائے گا میں کی کریاں تیریاں نمازاں تے روزیاں نو حج تے زکاتاں نو اور یار تیریاں نمازاں تیرا دل نرم نہ کرن اوے تیرے روزے تے صدقہ زکات اگر تیرے دل دی اندر تیرے ویر دی محبت نہ پیدا کرن احساس نام دا چیز تیرے دل اندر نہ آئے تے یار تیریاں نمازہ تے روزیاں دا کی فائدہ آئی اللہ اللہ ایسے واسطے تے رب دا قرآن ترجمانی پہ کردہ ہی اللہ رب العالمین دا قرآن سونے نبی دی زندگی دا نقشانج کھچ دا ہی نون والقلمی وما یسترون ما انت بنعمتی ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ
اللہ اکبر اللہ اللہ۔ اور یار سونے نبی دی زندگی کتنی بادشاہ والی ہے، دل دے اندر احساس کتنا ہے۔ اور سونے نبی نے آپس دے اندر زندگی گزارن دا سلوک تے طریقہ دس دیتا ہے، چاہے یہودی تے عیسائی کیوں نہ ہوئے، چاہے مکہ دے مشرکی کیوں نہ ہوئے، پاک پیغمبر علیہ السلام نے دل دے اندر احساس دا جذبہ پیدا کر کے اور یار تیرے میرے واسطے زندگی گزارن دا طریقہ دس دیتا ہے۔ ایتھے نہیں سمجھان دیاں، آنا رب دے قرآن دا مطالعہ کر لئیے۔ اللہ رب العالمین دے سونے نبی نے جدوں خود لوگاں دا احساس کیتا نا، اوے جنت والا آ جاؤ، اوے جنت دا رستہ اپنا لو، اوے نیکیاں کر لو نا، اوے دل دی اندر احساس پیدا کر لو نا۔ پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانی، ایک آن والا مہمان آیا ہے، آن کے عرضاں کردہ اللہ دے نبی جی کھان واسطے پیٹ دے اندر پوک جڑی ہے، انہیں بڑی شدت دے نال پریشان کیتا ہے۔ تے سونے نبی علیہ السلام نے اپنے صحابی نو بھیجیا کرو جا کے پتہ کر کے آیا جے امہات المومنین دے کر گئے نہیں، جا کے پتہ کیتا نہ بے لیا۔ توجہ میری طرف رکھی ذرا، آنی نبی دی زندگی دا طریقہ تے اسلوب اور یار آپس اندر محبتاں پا لینا، اے لڑائیاں ختم ہو جان گیاں، آئے مہمان نو کھانا کھلا لینا، اے نبی دا طریقہ کار ہی، اے یار آپس دے اندر احساس دا پہلو، اے نا یار تیری انسانیت اے پیدا کرن والا تیرے اندر ہے۔ اسی انسان ہے وہاں ساڑھے اندر انسانیت موجود نہیں، اور یار نام دے مسلمان آنا ساڑھے اندر مسلمانی موجود نہیں، اور یار کیسے مسلمان بے لیا۔ اے سونے نبی کو مہمان آیا ہے، پاک پیغمبر نے کر سنیاں بھیج دیتا ہے کہ کرو کھان واسطے کوئی چیز موجود ہے کہ نہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ اوے عہدے دی زد دے اندر آن کے اوے یار عہدے دار بن کے نا حرام تے حلال دیاں تمیزہ نہیں رکھنا، اوے کھانا رشوتانا اور یار دو نمبریاں پیا کرنا ہے۔ اے جدو کھائیں گا بے لیا کرم دے اندر لڑائیاں پیدا ہون گیاں، آپس دے اندر جھگڑے پیدا ہون گے، اور یار آپس دے اندر قتل و غارتاں پیدا ہون گیاں، انسان دا جانی دشمن بن جائے گا، اور یار ویر دا جانی دشمن بن جائے گا، کیونکہ قرآن نو کانڈ کر کے سونے نبی دا فرمان چھڑ کے ایسی دنیا داری دے اندر مگن ہو گیا۔ پاک پیغمبر نے کر سنیاں بھیجیا، اللہ دے نبی نو آن والا کہ دس سونے کر کھان واسطے کچھ نہیں۔ اللہ اکبر اللہ اللہ۔ انج پاک پیغمبر علیہ السلام اعلان فرمان دینی، آج دے دن کیڑا بندہ ہے جڑا رب دے مہمان نو کھانا کھلائے گا۔ اے بلیا احساس پیدا کریا کر، اور یار خود پکھائے تے کیڑی گل لے، اور یار خود پریشانی آ گئی تے کیڑی گل لے۔ اگر پریشانی حل کرنا چاہنا تے ویر نو گلے لگا لے، اپنے مسلمان ویر نہ سلو کر لینا، اور یار ویر دے نال سلوک تے اتفاق پیدا کر لے۔ اے میں نہیں آخنا پیا، اے رب دا قرآن ترجمانی پیا کر دائی۔ اللہ فرمان دے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اوے کی ہویا تو بکھا پیاسا ہے تے اپنے ویر نو کھانا کھلا، اللہ تھوڑے اندر برکت پا دین گے۔ اوے پریشان دینا اپنے ویر نو سینے حال ہے، او دی پریشانی حل کر دے، رب تیری زندگی اندر خوشیاں پیدا کر دین گے۔ اوے یار ویر نو اپنی زبان دے نال ڈنگ پیا مارنا ہے، اوے گالاں پیا کڑنا ہے، اوے مندہ پیا بولنا ہے نا، اوے چگلیاں پیا کرنا ہے،
ओए गीबतां पिया करना है ना, फिर आखना कर खैर नहीं आंदी, ओए फिर आखना काम कर बार अंदर बरकतां नहीं आंदियां। तेरा ते मेरा ज़हन है, मेरा वीर सुख दी रोटी क्यों खांदा पिया है, ए मंगदा क्यों नहीं ते मैं ठुड्डे मारा इनो। ओ यारा कुरान ने दर्श नहीं देंदा, एहसास कीजिए ते जन्नत लीजिए। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। ओए रब्बुल आलमीन आसमाना ते बैठ के ऐसे बंदियां ना बड़ियां मुहब्बतां करदे नी, ओए जेड़े एहसास करदे आ खुद भुखिया रह के अपने वीर नू खाना खिलांदे नी, और यार खुद भी परेशान नी लेकिन अपने वीर दी जिंदगी दा दस्तो बाजू बन जांदे नी। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने नबी ने इंज ऐलान किया, केड़ा बंदा जड़ा रब दा मेहमान आया खाना खिला दे। अल्लाह अकबर। आका दा प्यारा सहाबी खड़ा होया, अल्लाह दे नबी जी आ सोने नबिया मैं तुहाडा गुलाम हाज़र हाँ, अज दे दिन इस मेहमान नू मैं खाना खिलावांगा। और यार असी ते साल दा खाना जड़ा सटा कर लेने आ, असी पड़ोले भर के रख लेने ना, असी अपनी जरूरियात जिंदगी का एहसास कर लेने लागे हमसाया भुखा सौंदा पिया ते कोई फिक्रा नहीं, ओ जी नमाज पढ़ लांगे ते गुनाह माफ हो जाएंगे। लागे हमसाया जड़ा है ओ यार बिलक बिलक ते तरस तरस के भुख ते प्यास नो इंज जिंदगी पे बसर करदा है। असी आखने कोई नहीं साड़ी पूरी पै जाए ते खैर है ना, असी अपने हमसाए दा एहसास ना करिए। ओए बेलिया कुरान आया तेरी मेरी जिंदगी बदलन वास्ते, ओ यार कुरान आया है साडे वास्ते रुशदे हदायत बन के असी कामयाब जिंदगी बसर करना चाहने आना। एहसास कीजिए ते जन्नत लीजिए। एहसास एक दूजे दा पैदा कर लई, एहसास नहीं पैदा हुंदा, मौलवी दा मुक्तदी नाल नहीं एहसास पैदा होएगा। लड़ाई बड़ी है, ए जी फलां काम है जी, ते साडा आपस दे अंदर भी सलूक इत्तेफाक घर दे अंदर नहीं है ते असी मुसलमान यक जा किवें होवांगे। जिल्लत और रसवाई मुसलमाना दा मुकद्दर बनदी है, इस पारों बनदी पई है। रब दे कुरान नु छड़ के सोने पैगंबर दी सुन्नत नु छड़ के असी आपस दे अंदर भटक गए हैं, लड़ रहे हैं, फितना फसाद बर्पा कर रहे हैं ना। मेरा वीर कुरान पढ़िए जरा, अल्लाह रब्बुल आलमीन की फरमांदे ने सोने पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने रब दा कुरान जड़ा जो गौर ना सुन दे जाया जे। अल्लाह रब्बुल आलमीन ने सोने नबी दे कल्बे अतहर ते कुरान नाज़िल फरमाया, व युसिरूना अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा। इंज यकजा हो जाइए और यार एक हो जाइए ते बरकतां मिल जाणगियां, सलूक ते इत्तेफाक आ जाएगा। आ नजरा गौर कर दे जाया जे, मैं बात समझाना पिया। एहसास कीजिए ते जन्नत लीजिए। सोने नबी दा जानिसार खड़ा होया है ना, इंज बैंज मेहमान नु लिया ते घर चले गए नी। और यार वेखी जरा गौर करदा चला जाए, असी कुकड़ कड़ाइयां पिया खाने ना, असी मेहमान दियां किन्नियां को कदरां करने असी आए हो रब दे घर मेहमान दियां, आए होए गली महल्ले दे अंदर मुसाफर दियां। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। माड़े बंदे दियां यतीम बेटियां ते बच्चिए जेड़े बच्चे नहीं गलियां बाजारां दे अंदर, उन्हां दा किन्ना एहसास करने ऐ नबी दा परवाना कर लिया गया गुलाम नो। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। पुछदे पे नहीं खान वास्ते केड़ी चीज मौजूद है ते कर्मा वाली आखदी है ऐ खाना बच्चियां वास्ते वे। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। ए प्यारे सहाबी फरमांदे नी ए अल्लाह वाली अज ते रब दा मेहमान आया ही ना, अज अपनियां भुखां जेड़ियां है ना इन्हां दियां परवाहां ना करी। ओ यार ए गुनाहगार तेरे सामने बयान पिया करदा है, अपने दिलो दिमाग दियां तख्तियां ते नोट कर ले। ए पैगाम यार तेरे अल्लाह दी कसम है, घरा दे अंदर खैर
برکت آ جائے گی اور یار سلوک تے اتفاق پیدا ہو جائے گا اند رب دے نبی کر جا کے اللہ دے نبی دا صحابی کر جا کے پوچھدا پیا ہے آخ دے اپنی بھوک تے پیاس نو چھڈ کے اج رب دے نبی جڑے نہیں نا انہاں دسے آئے انہاں بھیجے آئے مہمان آئے نہیں انہاں دے کھان واسطے کھانے دا اہتمام کر دیتا جائے اللہ اکبر مہمان دی مہمان نوازی کیتی گئی نا اور یار اپنے ٹھڈوں کڈ کے مہمان نو کھانا کھلایا او دا احساس کیتا ہے او دے نا محبتاں کیتیاں نہیں اپنے بچیاں نو بھکھیا سوال آئے نا او دے نا محبتاں دا حق ادا کر لیا ہے تے آسماناں دا مالک آسماناں تے او یار ویکھدا پیا ہے نا اے بندے دا آپس دے اندر احساس کرنا محبت کرنا اللہ اکبر اللہ اللہ ایسے آبی صبح انج مسجد دے اندر داخل ہوئے نہیں تے سونے نبی ویکھ کے مسکران دے پے اللہ اکبر اوے کملیا اگر تیرے ال ویکھ کے کوئی خوش ہوندا پیا تے بڑا تو خوش قسمت ہے ساڈے تے متھے تو تریڑیاں نہیں مکدیاں ایک دوجے نوں ویکھ لیے تے کہندے چل شکر ہویا مریا ہی تے چلو جان تے چھٹی نا اوے شکر ہے چپ کر اینوں ننگ لین دے اوے اینوں جا لین دے اوے کتا جہا بندہ ہی ادھے تو جان چھڈائیے میرے پیارے بھائی کڈا خوش قسمت بندہ ہے کہ جدے وال ویکھ کے اہل ایمان مسلمان مسکرا پے کہ یار اے ساڈی محفل اندر آ جائے ساڈے گھر آ جائے ساڈی بیٹھک دے اندر آ جائے میرے نہ واقفیت ہو جائے دعا سلام ہو جائے یار نیک بندہ ہے تے محبت پیدا ہو جائے اللہ اکبر اللہ اللہ پاک پیغمبر دا صحابی مسجد دے اندر داخل ہویا ہے اللہ دے نبی ویکھ کے مسکران دے پئے نہیں صدقے جاواں صحابی تیری شان تے عظمتوں اور یار خود اپنی بھوک تے پیاس نو برداشت کر کے اے رب دے قرآن دی آیت جیڑی ہے نو یار من کے تے اپنی زندگی دے متھے دا جومر بنا کے نا اور یار آن والے انو دس دیتا ہے رب تے رسول دی رضا چاندے جے آپ بھکھے ہو تے کوئی گل نہیں مہمان دیاں مہمان نوازیاں کر لیا جے اور آپ پریشان ہوتے ویر نو تد بھی گلے لایا جے ویر دی پریشانی ویکھ کے اپنی نہ دسیا جے انو سینے لایا جے آسماناں دا مالک آسماناں تے بیٹھ کے مسکرا لیا ہوئے گا پاک پیغمبر فرمان دے بیلیا آجا بسم اللہ انج داخل ہوئے نا اللہ دے نبی علیہ السلام مسکران دینے اللہ اکبر یار پوچھے ہے پاک پیغمبر فرمان دینی بیلیا آسمان دا مالک تیرے تے مسکران دا پیاسی اوے رات اپنے بچیاں نو بھکھیاں پیاسیاں سوا کے اوے اپنے پیٹ دے اندروں بھوک پیاس جیڑی برداشت کر کے اپنی اولاد نو روا کے سوا کے بھکھیاں پیاسیاں اے مہمان دا احساس کیتا ہے احساس کیجئے تے جنت لیجئے اور یار مسلمان جڑے ذلیل و خوار ہوندے نہیں کلمے دی بنیاد تے اسی ایک وانا لا الہ الا اللہ اور یار ایک ہو جائیے نا احساس پیدا کیجئے نا اوے مٹھی ہو جائیے نا ایک ہو جائیے تے رحمتاں ہو جان گیاں اسی سکول اندر بھی کتاب اندر کہانی پڑھ کے آئے ہیں ایک باپ نے نا اپنے بیٹیاں نو کہا لے بیا لکڑی کلی کلی یہ توڑ کے بکھاؤ انہاں توڑ کے بکھاتی لے بھی ابا ٹوٹ گئی پھر بابے نے انہوں پانڈ مان دیتا ہاں بھی انہوں توڑ کے بکھاؤ ابا انہوں نہیں ٹوٹ دی تو کہنے نے پتا تو انہوں میں کی سمجھانا چاہنا جدو ایک ہو جاؤ گے تے انشاءاللہ جڑیاں مشکلات آنیاں تانوں پارا پارا نہیں کر سکن تے ساڑھے گھر دا پاویں اہل حدیث ہے اہل سنت میرا ویر ہے پاویں جیڑا بھی ہے نا نمازی پائی تے اسی ذرا غور کریے ساڑھے سجدے کر کے متھیاں تے محراب پئے نہیں تے گھراں دے اندر کی ہے وہ ویر بیمار بھی ہے نا تے انہوں نہیں اسی پوچھ دے بیمار ہیں بھی وہ بھائی تیرا پتہ لین آئیے وہ دوائی دے پیسے آئی وہ کھان پین واسطے بچیاں دا راشن دا اہتمام ہے آئی یار تو تے مریض ہے منجی تے لیٹے ہیں پہ ہیں ساڑھے اندر احساس نام دی چیز نہیں واللہ اور یار تیری مسلمانی کس کم ہے سونیا
نبی نے خود پیٹ تے پتھر بن کے اور اپنے جان نثاراں نو دسیا ہے ایک دوجے دا احساس پیدا کریے تے انشاءاللہ رب برکتاں پا دے۔ اللہ دے نبی دے صحابی نے بھوک دے نال پیٹ تے پتھر بنیا، سونے نبی جی اے جڑا پہاڑ ہے نا ایتھوں نا ایک پتھر ٹوٹدا نہیں پیا، بھوک پیاس نال نا بس ہوئی پئی ہے۔ سونے نبی نے اپنے پیٹ تے 2 پتھر بندے ہوئے، اوے بیلیا ایویں دا احساس پیدا کر، اسی آکھنے ہاں حلال ہوئے حرام ہوئے جویں دا ہوئے ساڈے ٹھڈ اندر آ جائے، کوئی فکر نہیں قبر اندر جا کے حساب کتاب دینا ہوئے گا، کوئی فکر نہیں کہ ساڈی زندگی دے اندر معاملات کیویں دے ہوندے پے۔ اللہ دے حضور دعا کرنے اللہ رب العالمین میں گناہگار طالب علم دا بیان کرنا اور تسا دوست احباب دا سننا اپنی رحمت نہ مقبول و منظور فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ یہ سن تواڈے ہی مسجد امام فاضل نوجوان فاضل جامعہ سلفیہ فیصل آباد محترم ذبیح الرحمان ساجد صاحب، اللہ پاک علم اندر عمر اندر اللہ پاک برکت عطا فرمائے۔ ہن میں اپنے مہمان خصوصی دور تو سفر کر کے ساڈے کول تشریف لے کے آئے نے، اللہ پاک شیخ صاحب دا آنا مل بیٹھنا بیان کرنا اللہ پاک خالصتاً اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔